اذا اللہ اسنا بالذی هو اہلہ، اذا اللہ اسنا بالذی هو اہلہ علیہ فما مقدار ما یمدح الورا۔ محمد الرسول اللہ دے حسن دی صحیح کوئی تعریف کر سکتا ہے تو کرن والا کون ہے؟ اللہ دے سوا کوئی بندہ محمد الرسول اللہ دے حسن دی کما حقہ تعریف نہیں کر سکتا۔ محمد الرسول اللہ دی شان دی صحیح تعریف بندہ کوئی نہیں کر سکتا۔ اے بندے دی قوت طاقت ماورا کم میں، چاہے تعریفاں کرن والا کوئی مولوی ہوئے، تعریفاں کرن والا کوئی پیر ہوئے، تعریفاں کرن والے شاعر کٹھے ہوئن، خطبہ کٹھے ہوئن، ادبا کٹھے ہوئن، شعراء کٹھے ہوئن، سارے بڑے بڑے فصیح تے بلیغ کٹھے ہوئن، محمد پاک دیاں تعریفاں کرنیاں شروع کر دیویں، مگر جیویں محمد الرسول اللہ دیاں تعریفاں کرن دا حق کے انہیں پورا حق کوئی ادا کر سکدا۔ اے جتنا چونکہ شان ہے محمد الرسول اللہ دا، اسے واسطے اسادے ہیں کہ اللہ دی ذات تو بعد اگر کہیں دا شان تے مقام ہے تو محمد پاک دا ہے صلی اللہ علیہ وسلم۔ ایڈے حسن دا مرکز بنایا ہے اللہ نے اپنے پاک پیغمبر محمد الرسول اللہ نو، محمد الرسول اللہ نو ایڈے حسن دا منبع تے مرکز دا اللہ نے بنا دیتا ہے۔ اللہ دے پاک باز پیغمبر محمد الرسول اللہ آنکھو چا صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک باز پیغمبر نے جڑے ویلے مکے تو ہجرت کیتی ہے، اللہ دے امر تے حکم نال مدینے ونجن دا فیصلہ کیتا ہے، اللہ دے پاک پیغمبر نے بالآخر ہجرت شروع کر دیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے ایک تا اس موقع دے اتے اللہ دے پیغمبر نو دکھ ہوئی وڈا لگا ہے، غم ہوئی وڈا لگا ہے، یہ وجہ ہے اللہ دے پاک پیغمبر بیت اللہ دے سامنے کھلو کے، توجہ ہے، بیت اللہ دے سامنے کھلو کے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے بیت اللہ دی طرف رخ کر کے آکھیا ہے، اے بیت اللہ اللہ دا گھر را، میرا دل تا کوئی نہیں کریندا جو تے کو چھوڑ کے کہیں اور پاسے لگا ونیا، چونکہ دنیا کائنات دے اندر سب تو اچھا گھر ہے تب بیت اللہ ہے کہ کوئی جیتھے اللہ دی توحید دا مرکز ہے، اللہ دے جلال دا بھی مرکز ہے، اللہ دے کمال دا بھی مرکز ہے، روئے زمین دی سب تو پہلی دھرتی تے سب تو پہلا جزوی او ہوئے، اتھاؤں اللہ نے ود پوری کائنات دے اتے زمین نو کھڑا دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر پیچھا کھلو کے یا گل کی تھی، او بیت اللہ اللہ دا گھر رہا میرا دل تک ہی نہیں آدھا، مگر ان مجبوری ہے جو مارکا بھی تھے کائی نہیں ران دیں دے، تائیں اللہ دے گھر بیت اللہ دے اندر بھی آکے میں اگر سجدہ چا کران تے اللہ دیاں تسبیحاں کران، اے مارکا اٹھان دے اوجھ چاہ کے میرے سر دے اتے تا رکھ دیں دن مگر میرا سجدہ گوارا۔ ہونی تو اللہ دا بھی امر آ گیا ہے تاں کر کے تے کو چھوڑی وینا، اس غم نال اللہ دے پاک پیغمبر نے ہجرت کی تھی ہے، بالآخر اللہ دے پاک پیغمبر جڑے ویلے مدینے دے کول پج دینا، مدینے آلے لوگانوں پتہ لگ گئے جو محمد الرسول اللہ ہجرت کر کے آندے پائیں، جڑے ویلے کول پجن اللہ دے پاک پیغمبر سنیہ پہاڑیاں دے کول، پہاڑیاں دے ایک جرم اٹھے، جڑے ویلے اتھے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ حضرت ابو بکر صدیق نالن، صدیق کیا ہے نالے، اللہ دے پاک پیغمبر جڑے ویلے اتھے پجن
مدینے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں او پہاڑاں تے مکاناں دیاں چھتاں دے اتے چڑھ گئے تے محمد الرسول اللہ دی زیارت واسطے کھلوتیاں. ایویں توجہ. تے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر آئے تے اللہ دے پاک پیغمبر دے چہرے دی جھلک اٹھی ہے، اس ویلے وہ چھوٹیاں بچیاں مدینے دیاں بھی اتے مکاناں دیاں چھتاں دے اتے بول پین اللہ دے پاک پیغمبر دے چہرے دی زیارت کر کے انہوں نے کہ آکھیا ہے. سنا چھوڑا. چھوٹیاں چھوٹیاں بچیاں آکھے لگ گئے طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی. وہ بچیاں آنکھیں لگیاں طلع البدر علینا، اے بدر منیر احمد صلی اللہ علیہ وسلم اج سنیا پہاڑیاں دے کولوں طلوع پیا کریندا ہے. دعا جڑا بدرے 14ویں دا چند تا ہور پاسو طلوع کریندا ہے، مگر ساڈا چند جیڑا ہے اے سنیا پہاڑیاں دے وچوں انج پیا طلوع کریندا ہے جو جتھے جتھے محمد الرسول اللہ دے چہرے دی جھلک لگدی پئی ہے. جے دل سچا ہے تا دل صاف پیا ہوندا ہے. تاں انہوں نے آکھیا وجب الشکر علینا ما دعا للہ داعی. توجہ کرائے اگلے اس جملے دے اتے بھی غور کرائے. انہوں نے آکھیا ہے ساڈے اتے شکر ادا کرنا لازم ہو گیا ہے. وجب الشکر علینا، شکر ادا کرنا لازم ہو گیا ہے. کیوں؟ کیڑی وجہ کولوں لازم ہو گیا ہے؟ اس وجہ کولوں آکھے لازم ہو گیا ہے جو ما دعا للہ داعی، چونکہ اس داعی محمد الرسول اللہ نے جے آ کے دعوت دیتی ہے تو ادائیں اللہ لے پاس دعوت دیتی ہے. جیڑی قوم بتاں دے اگے جھکن والی، جیڑی قوم جنڈیاں تے کنڈیاں دے اتے جھکن والی، جیڑی قوم پتھر دیاں بڑائیاں مورتیاں دے اتے امیداں لاون والی، جیڑے انہاں دے کولوں دھیاں تے پتراں دیاں امیداں رکھن والے، جیڑے انہاں دے اتے امیداں رکھن والے، جیڑی قوم غیر اللہ دے اتے امیداں رکھ کے کھلوتی ہے، جدہ محمد الرسول اللہ داعی آ گیا ہے اس نے آ کے جے دعوت دیتی ہے تا اس قوم نو یہ دعوت دیتی مادا للہ داعی. جے ادوں بتاں کولو انہاں دا رخ موڑیا ہے تا موڑ کے کیڑے پاسے کیتا ہے؟ جڈیاں تو رخ موڑیا ہے، قبراں تو موڑیا ہے، پتھراں دیاں مورتیاں تو موڑیا ہے، لات منات تے عزا تے حبل کولوں رخ موڑیا ہے. ابراہیم خلیل اللہ دے اتے امیداں لاون والے، اسماعیل ذبیح اللہ دے اتے امیداں لاون والے، ادو ہر پاسے کولوں رخ موڑ کے اس قوم دا رخ کر دیتا ہے تا کیڑے پاسے للہ والشکر ادا کرنا چاہیے کہ کوئی نہ. اس واسطے تو انہوں نے آکھیا ہے واجب الشکر علینا ما دعا للہ داعی. ساڈے اتے شکریہ ادا کرنا لازم ہے. چھوٹیاں چھوٹیاں بچیاں دیاں پین جس دے دل دے اندر خلوص تے انابت دا مادہ کھلوتا ہوندا ہے اوہی محمد پاک دے چہرے دی جھلک دہدا ونجے تے او دے دل دے اندر ایمان دی رونق پیدا ہوئندی ہے. تے جے دے دل دے اندر زد تے تعصب بھریا کھلوتا ہوئے محمد پاک جمے بھی انہاں دے اندر، محمد الرسول اللہ پلے بھی انہاں دے اندر، محمد الرسول اللہ چلے بھی انہاں دے اندر، محمد الرسول اللہ ٹرے بھی انہاں دے اندر، محمد الرسول اللہ انہاں دیاں بازاراں دے اندر بھی چل دے آئیں تے ٹر دے بھی
بھی ہیں، کاروبار بھی انہاں نال کردے ہیں، تجارت بھی کردے ہیں، لین دین بھی کردے ہیں، محمد پاک تے چہرے دیاں جھلکاں بھی لگدیاں پین، سب کچھ دے ہون دے باوجود جے دے دل دے اندر صفائی کوئی نہ ہوئے تا اس نو ایمان نصیب نہیں ہوندا، وطن جھلکاں دا اثر کوئی نہیں ہوندا۔ یہ وجہ ہے سب تو پہلے ہر برائی تے ہر گندگی کولو پہلے دل نو صاف رکھنا چاہیے ہے۔ جے دل دے اندر انابت تے سلامت پیدا ہو گئی تا وت دور ویکھن نال ایک جھلک بھی محمد پاک دی دل تو پار نکل ویسی۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ اللہ پاک میں کو تو آکو بھی صحیح ذوق نصیب فرمائے۔ ہاں اللہ نے بہت بڑے حسن دا مرکز بنایا ہے تو محمد الرسول اللہ نو بنایا ہے۔ سارے حسن دا مقام اللہ نے یہ دیتا ہے تو محمد پاک نو دیتا ہے، دیتا کہ کوئی نہ۔ توجہ کرائے، اے جتنا حسن اللہ نے محمد الرسول اللہ نو دیتا ہے، اللہ دے پاک پیغمبر بھوک لگی اللہ دے پیغمبر نو تے گھر وچ کھاون واسطے کوئی شے نہیں، توجہ کرائے تے دل نال فیصلہ کرائے، تیرا میرا ایمان کتھاں ودا ہے، کتھاں ودا ڈولدا ہے۔ اللہ دے پاک پیغمبر دے کھاون واسطے بھوک لگی اللہ دے پاک پیغمبر نو، اللہ دے پاک پیغمبر دے دل دے اندر خیال پیدا ہوا ہے، چلو ابو بکر صدیق دے کول چلدا، اللہ دے پاک پیغمبر انہیں باہر نکلن تاں جو پتہ لگ گئے ڈٹھا ہے جو حضرت ابو بکر صدیق بھی آ گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا پوچھنا کیتا او صدیق کدے ویندا پیا ہے، ماں اخراجہ کا کیڑی شاید تے کو اس ویلے کا ڈھائیے۔ اگو حضرت ابو بکر صدیق نے وہ جواب دیتا ہے جیڑی ضرورت محمد پاک نو آئی اسے ضرورت دا اظہار صدیق نے کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نو حضرت ابو بکر صدیق دا اخرجنی الجوع، بھوک لگی اللہ دے پاک پیغمبر جی میں توڑے وال بھی آندہ ہم۔ اللہ دے پیغمبر نے فرمایا والدو ہیں ہی کو جائیں، چلو وقت جلتے سے حضرت عمر دے کول یا انہیں ٹران دا ارادہ کیتا ہے تو جو پتہ لگ گئے حضرت عمر نے بھی آکے کیا السلام علیکم، وعلیکم السلام، جیو عمرہ ما اخرجہ کا تیکو کڑی شائع کڑھ کے گھن آئیے، اوہو جواب دیتا ہے حضرت عمر نے جیڑا حضرت صدیق نے دیتا اخرجن الجوع۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے چنگا ٹھیک ہے یار خیر صلاح خیر ہے کوئی گل نہیں، سارے تریے ہکے بیماری دے مریض ہیں، ساریاں دے کول ہکا ضرورت ہے، لہذا اللہ دا شکر ادا کرو جو تریے کٹھے ہو گئے تے لہذا چلو ایک میرا ساتھی صحابی حضرت سعد جڑا ہے بار بار دعوتاں کردہ ہے تے بار بار میں کو آدھا ہے جو اللہ دے پاک پیغمبر جی میرے گھر تشریف گھننا ہو، میرے کول کھجوراں بھی بڑیاں قیمتی ہیں پیاں، کھجیاں بھی میرے کول پنڈوں بھی ہیں، مٹھے تے ٹھٹھے پانی بھی ہیں پائے میرے کول آؤ۔ چلو بار بار دعوتاں کردہ ہے، اللہ نے آج موقع بنا دیتا ہے، چل دے سے حضرت سعد دیکھو لوہانو کٹھے کیتا ہے تے اس موقع دے اتے اللہ دے پاک پیغمبر نے حضرت ابو بکر صدیق سجے کندھے دے تلین، حضرت عمر فاروق کھبے کندھے دے تلین، دوہانو اپنے بہی نال بازو نال ہتھا نال انج کر کے اللہ دے پاک پیغمبر نے اپنے سینے تے ہاں دے نال چلایا ہے صدیق نو تے فاروق نو تے ٹردیاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا او صدیقہ او عمر فاروقہ او یار پریشان کوئی نہ ہو، گھبراؤ کوئی نہ یار، جی میں
جویں دنیا دے اتے کٹھے ٹردے پے آئے تساں ساں جویں تساں ڈوئے میرے کٹھے آؤ تے دنیا دے اتے ٹردے پے او یار سن لاؤ سن لاؤ سن لاؤ اتھے وقتی دنیا دی چلو بھوکھے تا خیرے جے کوئی فاقہ آ گیا ہے تا خیرے جے ڈکھ آ گئے تا خیرے مگر سن لاؤ دن قیامت دے ہاں قضا نباسو یوم القیامہ او یار جی میں ہون کٹھے ٹردے پہ آئے دن قیامت دے بھی تسا سائیں کٹھے اٹھایا ونجنا ہے ہاں قضا نباسو یوم القیامہ قیامت علی دیہاڑے بھی انہیں کٹھے اسا اٹھایا ونجنا ہے خوش ہو گئے بالآخر پہنچ گئے حضرت سعد دے دروازے تے نبی علیہ السلام جے لے گئے گلی دے اندر حضرت سعد میں اختصار کر رہی ہوں حضرت سعد گھر دے اندر موجود تے انہیں اچانک اپنے کہیں کم دی ضرورت نال حضرت سعد باہر نکلن دا ارادہ کیتا ہے تے جو دروازے دے کول ہیں ڈٹھا ہے تا گلی دے اندر چمکار ہے چمک رہی ہے گلی بڑی عجیب قسم دیاں روشنیاں حضرت سعد بجھ گئے انہاں کیا اے چمکار تے اے روشنیاں اگر ہن تا محمد پاک تے چہرے مقدس دیاں کوئی اور نہیں اللہ دے پیغمبر جہاں گلی دے اندر پیچھن حضرت سعد چپ کر کے اندر باہری آئے باہر دروازہ کھولیا کوئی نہیں اس دی بھی ایک وجہ بہرحال نبی علیہ السلام آ گئے آ کے اللہ دے پیغمبر نے سلام کیتا السلام علیکہ یا اہل سعد حضرت سعد اندرو بیٹھا تے ہولے ہولے آدھا ہے وعلیکم السلام نبی علیہ السلام نے سنیا نبی علیہ السلام نے دوئی ویری سلام کیتا ہے حضرت سعد وقت انہیں آہستہ جواب دیتا ہے نبی علیہ السلام نے بالآخر 3 دفعہ سلام کیتا ہے مگر اگو جواب سنیا ہن حضرت سعد جواب ہی رہندا بیٹھا ہے مگر نبی علیہ السلام نے سنیا جیڑے لوگ آتے ہیں نا اتھو درود شریف پڑھو تے فرشتے چاہ گئے جے اتھے ون کے پڑھو تا آپ خود سن دیں انہاں نو قرآن و حدیث نال اپنی اصلاح کرنی چاہی دیئے ہون چوکھا فاصلہ ہے ایک دروازے تے تاک تے پھٹے دا فاصلہ ہے بہر گلی دے اندر محمد الرسول اللہ کھلوتے ہیں تے زندہ صحیح سلامت کھلوتے ہیں تے تاک تے دروازے دی چوکھٹ تے اندرو حضرت سعد بہ کے آتا بیٹھا ہے وعلیکم السلام مگر اللہ دے پاک پیغمبر نے زندہ پیغمبر ہون دے باوجود حضرت سعد دا سلام دا جواب سنیا کوئی نہیں بالآخر اللہ دے پیغمبر نے فرمایا او صدیق تے فاروقہ یار اللہ دی تقسیم ہے لگدا انہیں ہے جو سعد بھی گھر دے اندر کوئی نہیں چلو چلو پیچھا چل دے ہیں یہ ٹکر دا انتظام نہیں ہو جاتا خیر ہے جلو اللہ دا شکر تا ادا کر چھوڑو اللہ دے پاک پیغمبر انہیں پیچھا مڑتے ہیں تاں جو پتہ لگا دروازے نو کڑ کڑ کر کے حضرت سعد نے جلدی دے اندر دروازہ کھولیا ہے جڑ ویلے سنیے جو محمد الرسول اللہ واپس جا رہی ہیں تے بھجدہ تے اللہ دے پاک پیغمبر دے اگے آ کھلوتا ہے اللہ دے پاک پیغمبر جی اے بھی ہو تے وقت خالی واپس ویندے پے ہو اللہ دے پاک پیغمبر نے فرمایا وہ سادہ تو جو بار بار دعوتہ کرنا ہے آئے تا تیرے کول ہاسے مگر جدہ تو گھر دے اندر کوئی نہیں تے اسیس واسطے واپس مڑ گئے حضرت سعد نے آکھیا یا رسول اللہ میں تا گھر ہوں نبی علیہ السلام نے فرمایا جے گھر ہوئے ہاتھ سلام دا جواب دے میں آ حضرت سعد نے آکھیا جے میں سنواما ہاں میں جواب تا دیتا ہے اللہ دے پیغمبر نے فرمایا جے جواب دیتا ہے تو پھر دے میں ہاں تو میں نہ سنا ہاں حضرت صدیق سنے ہاں عمر فاروق سنے ہاں حضرت سعد آدھا ہے جے میں سنواما ہی ہاں تو تسا سنو ہاں میں تا جواب ہی اہستہ دیتا ہے جان کے اس واسطے جے میں پہلی ویری اچھی آواز نال آدھا وعلیکم السلام تا تسا دوے ویری سلام تا کرو کوئی نہ ہاں اس واسطے میں جی کیتا ہے جو میرے دل لکھیا ہے جو اللہ نے قسمت نال موقع دے دیتا ہے چلو آج محمد الرسول اللہ دی زبان مقدس نال ساتھ دے گھر دے اتے 3 دفعہ تا اللہ دے پیغمبر دا سلام آوے اپنے عقیدے دی اصلاح کر تے اس دلائل دی دنیا دا یتیم و بیچارہ جیڑا جھوٹیاں روایتاں دے اتے جا کے روایتاں تے نچدا ہے
اس نو آ قرآن تے حدیث لڑدا ہے تے کو زندہ پیغمبر ایک دروازے دا فاصلہ ہے اللہ دے پیغمبر نے اس دا جواب نہیں سنیا تے موت تو بعد تو آدھائیں کہ سن گندن جواب بھی دیں دن وہ تیری مت مریج گئی ہے کہ تو کیوں نہیں بھی سندا اللہ شاءاللہ سمجھ دے وے آمین آکھو بہرحال گل کیا ٹری کہ محمد الرسول اللہ دی صورت دے اندر اللہ نے حسن دیاں ایہو جیاں جھلکاں رکھ دیتیاں کہ جیڑی حسن دی جھلک کہیں ہور دوئے دے وجود تے جسم تے چہرے دے اندر کوئی نہیں آئے جیڑے حسن دی جھلک اللہ نے محمد الرسول اللہ دے چہرے مقدس دے اندر رکھی آئے یہ وجہ ہے حضرت عائشہ صدیقہ رفیقہ حیات محمد الرسول اللہ عائشہ صدیقہ فرمان دیاں نا اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے حسن بیان کر دیاں ہویاں محمد پاک دے چہرے دا حسن بیان کیتا ہے حضرت عائشہ نے انج کر کے بیان کیتا ہے حضرت عائشہ نے فرمایا ہے کہ اللہ دے پاک پیغمبر نو جیڑا اللہ نے حسن دیتا ہے ایڈا بے مثال حسن دیتا ہے جو حضرت یوسف علیہ السلام نو بھی اللہ نے بڑا اچھا حسن دیتا اپنے دور تے زمانے دے اعتبار نال ایہو جیاں حسن اللہ نے ہور کائنو کوئی نہیں دیتا جیڑا حضرت یوسف علیہ السلام نو حسن دیتا ہی اسے واسطے گل کر کے حضرت عائشہ نے فرمایا لوامی زلیخہ لو رأینا جبینہو لوامی زلیخہ لو رأینا جبینہو لأثرن بقطع القلوب علی الیدی حضرت عائشہ نے آکھیا ہے اللہ دے پاک پیغمبر میرے محمد الرسول اللہ نو اللہ نے جڑا حسن دیتا ہے وہ زلیخہ دیاں سہیلیاں و عورتاں جنہاں نے یوسف علیہ السلام دے حسن دی جھلک ڈٹھی تے انہاں نے اپنے ہتھاں دے اتے بھی چھریاں چلا دیتیاں تے پتہ کائی نہ لگا او عورتاں جے اج زندہ ہوئے نا اج موجود ہوئے تے میرے محمد الرسول اللہ دے چھڑے چہرے دی جھلک بھی لگ ونجے تو حضرت عائشہ نے آکھیا لا اثرنا وال ہتھاں دے کٹن دی گل کوئی نہیں ہے اتھے دلاں دے اتے بھی چھریاں چل ونجن مگر پتہ کوئی نہ لگے چونکہ اتنا بے مثال حسن تعالیٰ نے دیتا ہے محمد الرسول اللہ نو 14 طبق دی کائنات دے اندر یہ سب تو اچھے حسن دا مرکز بنایا ہے حسین تے جمیل تے لین لاٹان دے سردار بنایا ہے تا محمد پاک دے چہرے نو بنایا اور کہنو نہیں بنایا ولیاں دا حسن کوئی نہیں ایڈا پیران دا حسن کتھے کمال جو پجے حتیٰ کہ انبیاء کرام دے حسن اپنے مقام دے ہوتے بڑے اعلیٰ ہوندے ہیں چونکہ اللہ دا ہر آمن والا پیغمبر حسین تے جمیل ہوندا ہے تو اڈا ایمان ہے اس دے کہ کوئی مگر محمد پاک تے حسن دا کیا کہنا محمد الرسول اللہ نو تعالیٰ نے بڑا اچھا حسن دیتا ہے بڑے اچھے حسن دے نال نواز دیتا ہے اے جتنا حسن تا دیتا ہے اللہ نے محمد الرسول اللہ نو کہ حضرت عائشہ صدیقہ گھر دے اندر موجود یہ توجہ جڑے نیندر آلے نا انہاں دا کوئی علاج کرنا پوسی میں کو لگتا ہے جاگ کے بہو اتھے سمن دی جگہ نہیں اللہ اللہ توجہ ہے نا توجہ کر دوے مارکا تا ڈٹھا نہیں نہ انہاں نو رات نو نیندرے تے نہ دین نو نیندرے کال تا انہاں نے اللہ انہاں نو ہدایت دے وے آمین تا انہاں واسطے دعا تا کرو توجہ کر حضرت عائشہ صدیقہ گھر دے اندر موجود کام دے اندر مشغول تے اللہ دے پاک پیغمبر بھی اپنے کام دے اندر مشغول اللہ دے پاک باز پیغمبر محمد الرسول اللہ
اپنی پھٹی ہوئی جتی مبارک نو سوئی دھاگا چا کے ہتھاں نال ٹاکی لا رہی ہیں اللہ دے پاک پیغمبر۔ جڑ ویلے اللہ دے پاک پیغمبر نے وہ ٹاکی لاونا شروع کیتی ہے سوئی دھاگا چا کے، تے جو سوئی پکڑ کے زور دیتا ہے، تھوڑی جہیں جو حرارت تے وجود دے اندر تھوڑی جہیں حرکت آئی ہے، محمد الرسول اللہ دا وجود مقدس چونکہ نرم و نازک وجود محمد پاک دا، محمد الرسول اللہ دے وجود مقدس دا ایک ایک انگ بڑا نرم و نازک تے بڑا بے مثال ہے۔ محمد پاک دا چہرہ بھی بے مثال ہے، محمد الرسول اللہ دی صورت بھی بے مثال، محمد پاک دے کعبین بھی بے مثال، محمد الرسول اللہ دے شفتین بھی بے مثال، محمد الرسول اللہ دے مرفقین بھی بے مثال، محمد الرسول اللہ دے کعبین بھی بے مثال، رجلین تا بے مثال، مرفقین تا بے مثال، محمد الرسول اللہ دی صورت تا بے مثال، جے سیرت تا بے مثال، محمد پاک دا بیان تا بے مثال، جے عنوان تا بے مثال، محمد الرسول اللہ دا چلنا تا بے مثال، جے آونا تا بے مثال، جاونا تا بے مثال، باونا تا بے مثال، محمد الرسول اللہ دی امانت دیانت تا بے مثال، شرافت صداقت تا بے مثال، محمد الرسول اللہ دی جدت جہدت بے مثال، محمد الرسول اللہ دی نبوت رسالت بے مثال، محمد پاک دا قلب و جنان بے مثال، محمد الرسول اللہ دا کعبین بے مثال، محمد الرسول اللہ دا راست باست عین بے مثال، محمد الرسول اللہ دا بیان بے مثال، محمد الرسول اللہ دی لسان بے مثال، محمد الرسول اللہ دا قرآن بے مثال، محمد پاک دا تقوی بے مثال، دعوت بے مثال، فہوت بے مثال، جے عمدت عروت بے مثال، محمد پاک دی تلاوت بے مثال، محمد الرسول اللہ دی قرات بے مثال، شجاعت بے مثال، جدت جہدت بے مثال، محمد پاک دا سفر تے حضر بے مثال، بدر و حنین بے مثال، محمد الرسول اللہ دا ایجاب تے ذہاب بے مثال، محمد پاک دی کتاب بے مثال، محمد پاک دا خطاب بے مثال، محمد الرسول اللہ دا ٹرنا بے مثال، خطبہ بے مثال، محمد پاک دا زہر تے بطن بے مثال، محمد پاک دی ثبات تے ملاحت بے مثال، محمد پاک دی وجاہت بے مثال، محمد الرسول اللہ دی ختم نبوت بے مثال، محمد پاک دی ایک ایک حرکت نو اللہ پاک نے ایڈا بے مثال تا بنا دیتا ہے، جو اللہ فرماتے ہیں میرے پیغمبر تے کو مٹاون والے تا سارے مٹ ویسے نا، مگر میرا سونا محمد الرسول اللہ گھبراون دی ضرورت کا ہی نہیں ہے، میرا اعلان ہے عرشاں دے اتو میرا پیغمبر ورفعنا لکا ذکرکا، میرا پیغمبر تیرے مٹاون والے تا سارے مٹ ویسن انہوں تا تباہ و برباد کر دے سا، مگر تیری شان تے عزت دا ترا ایہو جیاں بلند کرے سا کہ ایہو جیاں شان اور دوے کہنو نصیب نہیں ہو سکتی ہے جیڑی تینوں دیتی ہے میں اللہ پاک نے۔ ایہا وجہ ہے اللہ دے پاک پیغمبر نے جو جتی اپنی دی سلائی شروع کی تھی ہے، اللہ دے پاک پیغمبر دی پیشانی دے اتے پسینے دے چاند قطرے جمع ہو گئے، محمد الرسول اللہ دا وجود مقدس چونکہ بڑا پسینہ اللہ دے پیغمبر نو زیادہ آندائی، جے کوئی تھوڑا جیاں کم کرن ہاتھ پسینہ آونجیا، اے بھی ایک صحت دی علامت ہوں دیا ہے، تے پوری کائنات وچوں سب تو اچھی تے آلہ صحت بھی اللہ نے دیتی تا محمد پاک نو دیتی، اس وجہ کو جڑ ویلے پسینے دے قطرے آئے اللہ دے پاک پیغمبر نو کوئی پتہ کوئی نہیں ہے، تاں جو اللہ دے پاک پیغمبر اچانک اپنی نظر اتاں چاہتی ہے، ڈٹھا ہے تا عائشہ بالکل سراپائے چشم بن کے بیٹھی ہوئی ہے، بالکل ٹک ٹکی نگاہ بن کے حضرت عائشہ محمد الرسول اللہ دی پیشانی دے اتے نگاہ رکھ کے بیٹھی ہوئی ہے، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے حضرت عائشہ نو ڈٹھا ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا او عائشہ خیر تے کیا
گل ہے کیوں ایڈی متعجب ہو کے بیٹھی ہے؟ حضرت عائشہ نے آکھیا اللہ دے پاک پیغمبر جی دوئی گل تا کوئی نہیں ہے مگر گل ہے تواڈی پیشانی دے اوتے جڑے اے پسینے دے قطرے جمع ہوئے کھلوتے آئے جڑے ویلے میں انہاں نوں ڈٹھا ہے اس ویلے میرے کم والی حرکت بھی رک گئی ہے میرے ہاتھ بھی رک گئے تے اس ویلے اچانک میرے دل دے اندر ایک خیال اٹھیا ہے ایک زمانہ جاہلیت دا بہت بڑا شاعر گزری ہے اس نے اپنے کائے محبوب دے بارے دے اندر کوئی شعر آکھے آن تے اس دے واقعے ہوئے شعر میرے سامنے گردش کرن لگ گئے تے میرے دل آکھیا ہے او ابو کبیر حزلیا جڑے تائیں شعر جڑی جگہ دے اتے فٹ کیتے او اتھے فٹ کوئی نہیں ہو سکدے جے او فٹ ہوندے ہیں تا محمد پاک دے چہرے دے اتے فٹ ہوندے ہیں اللہ تانوں شالا حسن محمد الرسول اللہ دا ذوق نصیب فرمائے آمین آکھو یہ تو ایسا باہر بے کنار ہے کہ بندہ اس تے اندر خوتا لگاوے تے باہر نکلن دا نہ ہی کوئی نہیں توجہ ہے تہاڈی جڑے ویلے حضرت عائشہ نے ایڈے ذوق دے نال گل کیتی ہے اللہ دے پیغمبر نے بھی فرما دیتا ہے عائشہ او کیڑے ہی ہو جائیں شیرن ذرا مینوں تے سناویں یا اللہ دے پیغمبر نے فرمایا ہے حضرت عائشہ فرماندیاں بالکل فل بدی بغیر کوئی سوچے سمجھے اسے ویلے اللہ نے میری زبان دے اتے وہ جاری کر دیتے تے حضرت عائشہ نے او پڑھنا شروع کر دیتے وَمُبَرَّئٍ مِّن كُلِّ غَيِّرِ حِزَةٍ وَمُبَرَّئٍ مِّن كُلِّ غَيِّرِ حِزَةٍ وَفَسَادٍ مُرْزِيَةٍ وَدَاءٍ مُغِيلٍ اذا نظرت الى اسرت وجهه اذا نظرت الى اسرت وجهه برکت کا برق العارض المتحلل حضرت عائشہ نے آکھیا اللہ دے پاک پیغمبر جی اللہ نے تواڈی صورت مقدس نو ایہو جیاں بے مثال تا بنا دیتا ہے کہ تواڈا چہرہ مقدس جڑے ویلے میں ڈٹھا ہے میں کو وہ گل یاد آ گئی ہے تے اس وقت میں آکھیا وَمُبَرَّئٍ مِّن كُلِّ غَيِّرِ حِزَةٍ بچہ جڑے ویلے ماں دے پیٹ دے اندر ہوندا ہے بعض اوقات ماں دے اندر کوئی ایسے جراثیم او دے پیٹ تے رحم دے اندر اللہ پیدا کر دیندا ہے کہ اس دی وجہ کولوں بچے نوں ہی بیماری کوئی لگ ویندی ہوندی ہے اس وجہ کولوں وہ بچہ بیمار ہوندا ہے یا وہ پیدا ہوندا ہے تے بیماریاں دے اندر ہی ہوجیاں مبتلا ہوندا ہے کہ اس دی موت دا وہ سبب بن ویندیاں ہوندیاں بیماریاں اس وجہ واسطے حضرت عائشہ نے وہ شعر پڑھ کے آکھیا اے اللہ دے پاک پیغمبر جی اللہ نے اپنی قدرت دا کمال کیتا ہے تے یو جیاں حسن دا مرکز تانوں بنا دیتا ہے اجن دنیا دے اتے آون والے حسن دی گل تا بات دیے جڑے ویلے تساں اپنی امی جان دے پیٹ دے اندر موجود آوے اپنے رحم دے اندر ماں دے رحم دے اندر موجود اللہ نے اتھے بھی تواڈی صورت تے وجود مقدس دے ایک ایک انگ دے اندر یو جیاں حسن بھر دیتا ہے کہ اللہ نے ماں دے پیٹ والیاں علیشاں کولوں بالکل پاک تے مبرہ کر کے اتھے بھی حسن دا مرکز بنا کے رکھ دیتا ہے تے جداں ول تساں دنیا دے اتے آ گئے ہو ول دنیا دے اتے آون نال ماں دی چھاتی دے دودھ پلاون دی وجہ کولوں بھی بعض اوقات کوئی بیماریاں لگ ویندیاں ہوندیاں وقت ڈاکٹر آ دے ہوندے ہیں انہوں ماں دا دودھ کوئی نہ پیواؤ اس دی وجہ کولوں بیماری لگ دی پئی ہے مگر حضرت عائشہ نے آکھیا اللہ دے پاک پیغمبر جی جی میں اندر اللہ نے پاک تے مبرہ رکھیا ہے بہر بھی اللہ پاک نے پاک تے مبرہ کر کے یونیاں رکھ دیتا ہے جے ماں دے پیٹ تے رحم دے اندر آوے تا حسن دا مرکز آئی جے دنیا دے اتے آ گئے تا بے مثال حسن ہے ایک ہے کوئی نہ اللہ اللہ اس واسطے حضرت عائشہ نے آکھیا اذا نظرت الى اسرت وجہی او مخاطبہ او ویکھن والیا جے تو ویکھے محمد پاک تے چہرے در ہیوے توجہ محمد پاک تے چہرے تے پیشانی در چا ویکھیں توا تو تے کو پتہ لگ سی
جو محمد پاک دی پیشانی دے اتے اے جڑیاں متھے دے اتے لکیراں اللہ پاک نے بنا دیتیاں ایہو جیاں بے مثال بنائیاں۔ حضرت عائشہ نے اس واسطے فرمایا ہے اللہ دے پاک پیغمبر جی توڑے متھے مبارک دیاں انہاں لکیراں دے اندر پسینے دے چند قطرے جڑے ڈھلک دے کھلوتے آن وہ انج کھڑے ڈھلک دے آن برکت کا برق العارض المتحللی۔ بارش تا موسم ہوندا ہے رات دا وقت ہوندا ہے بجلی چمکدی کھلوتی ہوندی ہے بادلاں دے وچوں انج لگدا ہے تے او ایک کنارے کولوں بجلی دی چمکتی لہر اٹھیندی ہے دوے افق تو نہیں لگی ویندی ہے۔ اللہ دے پاک پیغمبر جی اس بجلی دی چمک تے بجلی دی اس لہر دے اندر ایڈی رونق تے حسن کائی نہیں ہوندا جیڑا اللہ نے تواڈے متھے مبارک دیاں انہاں لکیراں دے اندر ڈھلکن والے پسینے دے قطریاں دے اندر اللہ نے حسن بھر دیتا ہے۔ ایہو جیاں بے مثال حسن دا مرکز بنا دیتا ہے اللہ پاک نے تواڈے چہرے مقدس نو تے بعض نو اس نو متکلم بعض نے متکلم دا سیگا بنایا ہے اذا نظر تو حضرت عائشہ نے آکھے جلے میں نظر کیتی ہے تواڈے چہرے مقدس وال تو اس ویلے انج لگا ہے کہ جویں او بارش دے اندر چمکن والی بجلی دی چمک دے اندر بھی ایڑی رونق کوئی نہیں جڑی تواڈے چہرے مقدس دے پسینے دے انہاں قطریاں دی رونق ہے تے کیویں نہ ہوے رونق۔ اس واسطے اساں تا دے ہیں محمد پاک دا پسینہ بھی بے مثال ہے۔ اللہ دے پیغمبر نو پسینہ آ ونجے تے صحابہ کرام وہ پسینہ پونج کے لکڑ دیاں ڈبیاں بنا تے انہاں نو رنگ کر کے اس تے اندر محفوظ کرن پھر جمعہ تے عیدین دے اتے وہ پسینہ لاویں اپنے وجود تے کپڑیاں دے اتے تے ایسے خوشبو دے ہلے اٹھن جو کوئی کائنات دی کستوری تے ادھر اس دا مقابلہ نہ کر سکے۔ اللہ اللہ ہاں اے جتنا تا حسن اللہ نے محمد الرسول اللہ نو دیتا ہے حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ آنکھوں چا صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر تشریف فرمائے نا اللہ پاک نے فرمایا میرا پیغمبر دے حکم اپنے شاگرد حضرت حسان نو تے اس نو آنکھ جو تیری تعریف دے اندر کو جا کے اللہ دے پاک پیغمبر نے آکیا اللہ پاک جی یہ کیویں ہو سکتا ہے یہودی سارے مخالف ہیں میں تا لوگاں نو مسئلہ سنایا ہوا ہے کہ جڑا کوئی کہیں دے منہ دے اتے تعریف کرے فاسو فی فی التراب مٹی تیرے دی مٹھ بھر کے دے منہ تپا دی ہے مگر اپنے منہ دے اتے اپنی تعریف نہ پہ کروائے تے نہ سننا برداشت کرائے اے چنگی گل کوئی نہیں۔ اللہ پاک جی میں تا اے مسئلہ انہاں نو سکھایا ہے تے ہون میں کیویں آکھاں جو میری تعریف کرے یہودی کھلسن تے گلاں کرے سے ناکھن واہ چنگی گل ہے لوگاں نو دعا مسئلہ دسیندا ہے تے آپ اپنے واسطے انج کر رہی ہے۔ اللہ پاک فرماندے میرا پاک پیغمبر یہودیاں نو اپنے مقام دے اتے ران دے میں کو بھی پتہ ہے تے دنیا نو بھی پتہ لگ ونجنا ہے میرا پیغمبر کہ تو اپنی تعریف نہ کراونا چاہتا ہے تے نہ سننا چاہتا ہے مگر گل ہے تیری تعریف میں آپ سننا چاہتا تے ہوئے انج تیرا شاگرد تعریف کرے تو وچے موجود ہوئے تاکہ دنیا نو پتہ لگ ونجے جو محمد پاک دی تعریف انج ہونی چاہیے۔ تاں جداں اللہ نے حکم دیتا ہے ممبر لگ گیا ہے اللہ دے پاک پیغمبر ممبر دے اتے تشریف فرمائیں حضرت حسان نو حکم دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے حضرت حسان ایک کونے دے اتے کھلوتا ہے تے کھلو کے اللہ دے پاک پیغمبر دی تعریف کر رہی ہے حسان تے کردیاں اپنے ذوق دے اندر آکے حضرت حسان واہ کیا موقع ہو سی تے کیا خوبصورت منظر ہو سی جڑے ویلے صحابہ
کرام دی مجلس لگی ہوئی تے حضرت حسان کھلوتا اللہ دے پاک پیغمبر دے چہرے مقدس والی اشارہ کر کے حضرت حسان آخری آئی وَآسَنَ مِن کلم تَرَکَتُ عَيْنُ وَأَجْمَلَ مِن کلم تَلِدِ النِّسَاءُ وَآسَنَ مِن کلم تَرَکَتُ عَيْنُ وَأَجْمَلَ مِن کلم تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ خُلِقْتَ مُبَرَّأً مِّن كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ حضرت حسان اللہ دے پاک پیغمبر دے چہرے دے اشارہ کر کے آدھا ہے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنُ ایک ظاہر دا حسن دعا اندر تے باطن دا حسن گویا کہ حضرت حسان نے آکھیا ہے وَآحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنُ اے اللہ دے پاک پیغمبر جی اے اتو تے ظاہر دا جڑا حسن اللہ پاک نے تواڈا بنا دیتا ہے او ایہو جیاں حسین تانوں بنایا ہے اے دے حسن والی صورت تانوں بے مثال دیتی ہے کہ ایہو جے حسن والا اج تک کہیں اکھ نے نہ ڈٹھا ہے نہ قیامت توڑی کوئی آکی ہو جی حسین دیکھ سکتی کوئی دیکھے کہ میں جدہ اللہ نے بنایا ہی کوئی نہیں دعا اے دے حسن دا دانا تا ہکو محمد الرسول اللہ ہے دعا جدہ ہے کوئی نہ کوئی اکھ ویکھے کیوے ایک روایت دے مطابق وَآسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِي کہ میری اکھ نے نہیں ڈٹھائی ہو جی حسین تے جمیل مگر ہو سکتا ہے جو میری اکھ نے نہ ڈٹھا ہوئے تے کہیں اور نے ویگ گیدہ ہوئے اس واسطے دوئی روایت دے اندر آیا ہے وَآسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنُ اے علماء جان دن عین نکرہ ہے تے نکرہ جڑے ویلے نفی دے تحتا ونگے نکرہ تحت نفی جدن ہوئے ایڈا عموم کلام دے اندر پیدا ہوندہ ہے کہ اس دے تلو کوئی بہر نکل سکتا کوئی نہیں ہے اس وجہ واسطے حضرت حسان نے آکھیا ہے وَآسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنُ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ تے اندر تے باطن دا بھی حسن اللہ نے ایہو جیاں بے مثال بنا دیتا ہے کہ جی ہو جیاں حسین تے جمیل اج تک کئی ماں نے جنیا بھی نہیں تے کئی ماں نے ایہو جیاں حسن والا بچہ کوئی جننا بھی کوئی نہیں ہے اے ہکو محمد الرسول اللہ نو یہ جنیا ہے تا آمنہ نے جنیا ہے اور کوئی ماں ایہو جیاں لال جن سکتی کوئی نہیں ہے وقت حضرت حسان نے آگیا ہے اللہ نے ایڈے حسن دا مرکز بنایا ہے ایڈے حسن دا مرکز بنایا ہے ایڈی اچھی صورت والا بنایا ہے خلقت مبرأ من کل عیب اللہ نے ہر قسم دے عیب دے شائبے توئی پاک کر کے تواڈی صورت مقدس نو اللہ نے بنا دیتا ہے انج لگدا ہے کہ انکا قد خلقت کما تشاء جیویں اللہ نے انج تانوں بنایا ہوئے جو جیویں تساں چاہندے ہوئے اللہ نے انج تانوں بنا دیتا ہے حالانکہ انج تا کوئی نہیں جو کوئی کولو اللہ پوچھے کہیں دی چاہت پوچھے کہیں دا مشورہ پوچھے وہ مشوریاں تو پا کے کہیں دی چاہت پوچھن تو پا کے وہ اپنی مرضی نال انج بڑھیندا ہے یعنی انج دی بے مثال صورت بنا دیتی ہے جے تساں اپنے آئینے دے اندر اپنی صورت نو ویکھو اللہ دے پاک پیغمبر جی تو تساں بھی آکھو جو واقعی اللہ نے حسن والا بنا دیتا ہے اس واسطے آکھیا ہے خلقت مبرأ من کل عیب کانک قد خلقت کما تشاء کوئی سمجھ آئی کہ نہیں یہ حسن بے مثال دیتا کہ کوئی نہ گل مکاؤں ذرا ہاتھ مارو انج کر کے ہاتھ پھیرو نا اے حسن ہے کہ کوئی نہ ہے نا وہ جنہ دی ہے چلو او تا انج کرو جا باقیاں واسطے دعا ہے اللہ انہاں نو توفیق دے وے اے صرف محمد الرسول اللہ دی صورت دا حسن نہیں 1,24,000 کم و بیش انبیاء کرام دی سنت دا حسن ہے
تمام انبیاء دے چہرے تے صورت دا حسن ہے، تو اس نو مٹا مٹا کے گندی نالی وچ سٹوے دے تے وقت تو آکھے جو میں عاشق رسول ہاں، اسے نو عاشق رسول آدن۔ اور جڑا چھڑا محمد پاک دی سنت نو زندہ کرن واسطے اے حسن بھی قائم نہیں کر سکدا تے اے دعویٰ کرے جو میں عاشق رسول ہاں۔ عشق کیوں ہوندا ہے؟ عشق تو وہ ہوندا ہے کہ اپنے محبوب دے پیچھے جس نو محبوب سمجھیا تے بنایا ہے، اس دی تا ایک ایک ادا دے اتے بندہ کٹ مرن واسطے تیار ہوندا ہے، جو اس دی ادا دے اتے ہی میں اپنی جان کٹا دیواں تے اے چھڑا چہرے دے اتے داڑھی بھی سجاون واسطے تیار کوئی نہیں۔ اے مرد دا زیور تے حسن ہے داڑھی جڑی ہے، جس دی داڑھی کوئی نہیں ہوتا کوئی حسن نہیں ہوتا، اے حسن ہے بندے دا مرد دا، مگر اپنے حسن ہوئے آپ خراب کیتی ودا ہے، اللہ انہوں سمجھ دے وے۔ تو بہرحال گل اے ہے کہ محمد پاک نو ایڈا بے مثال حسن تھا اللہ نے دیتا ہے۔ حضرت عائشہ دیو گل بھی تساں سن چکے ہو، اللہ نے ماں دے پیٹ تے رحم دے اندر بھی ایڈا پاک تے مبرہ رکھیا ہے تے بہر بھی ایڈا پاک تے مبرہ رکھیا ہے تے وال پتہ نہیں کیویں لوگاں نو مغالطہ لگدا ہے ایڈے پاک تے مقدس وجود والے پیغمبر دے بارے آکھنا جو اس وجود مقدس دے اتے شیطان دے جادو دا اثر چل گیا ہے۔ بھلا جس پاک پیغمبر دے وجود مقدس نو او اللہ پاک ماں دے پیٹ دے اندر بھی پاک تے مبرہ تے محفوظ رکھ چڑیندا ہے، او پیغمبر کریم نبوت دے عروج دے اتے ہوئے، نبوت پیغمبر کریم دی کائنات دے علو دے اتے کھلوتی ہوئے، وقت اس دے اتے شیطان دے جادو دا کوئی تسلط دے اثر چل ونجے کائی نہیں ہو سکدا۔ اس واسطے جے کوئی کرن والے کر دے رہے تا کر دے رہے، بک بک کرن والے کر دے رہے تا کر دے رہے، جڑے کچھ الزام تراشیاں کرن والے کر دے رہے تا کر دے رہے، اللہ پاک نے اتو آپ اعلان کر کے فرما دیتا ہے کہ میرا پیغمبر انج کرن والے کر دے پائن تا انہاں نو کرن دیو میرا پیغمبر۔ ایک تا ہے وقال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا، اے کافر تے مشرک لوگ اے زد دی وجہ کولو الزام لیندے کھلوتے آئے جو اے پیغمبر مجنون ہے مسحور ہے، اے دے اتے جادو چل گیا ہے، تساں او دے پیچھے لگے کھلوتے آؤ۔ اللہ پاک فرمان دے میرا پیغمبر ہے تے کو مجنون آدھے کھلوتے آئے آدھن جادو دا اثر چل گیا ہے، اس وجہ کولو معاذ اللہ دیوانہ ہو گیا ہے۔ اللہ پاک فرما دن میرا قرآن پڑھ کے سنا میرا پیغمبر ما انت بنعمت ربک بمجنون، میرا پیغمبر مجنون نہیں، اتھے کوئی جادو شادو دے اثر چل سکدے کوئی نہیں۔ مکدی چکدی گل اے ہے کہ اللہ پاک حسن صورت محمد الرسول اللہ دا صحیح ادب اللہ پاک میکو تیکو نصیب فرمائے، اللہ پاک خاتمہ بھی ایمان دے اتے فرمائے۔ ہر نماز تو بعد کوشش کیتی کرو بالخصوص انہاں 2-3 دیہاں دے اندر اللہ دی دربار دے اندر کثرت نال گڑ گڑا کے دعا بھی منگوں، اساں استغفار اور بخشش بھی اللہ کو منگوں کہ اللہ پاک اس سیلاب دی آفت تو محفوظ فرمائے، چونکہ اس سیلاب دا جڑا انتہائی سنگین قسم دا ریلا ہے وہ ہن اتھے ساڈے علاقے دے اندر گزر رہی ہے۔ اللہ پاک اس مصیبت تو تمام مسلمان موحدین قوم نو محفوظ رکھے، جان و مال دی اللہ پاک اور فصلاں دی حفاظت فرمائے، اور جتھے جتھے بھی کوئی کائنات دے اندر مظلوم مسلمان ہیں اللہ انہاں دی نصرت فرمائے۔ بالخصوص فلسطین اور غزہ دے اندر جڑی مسلمانہ دی مظلومیت ہے اس دے اتے بھی اللہ پاک ساکو کم از کم غیرت کرن دی توفیق دے وے، اور چلو ہور نہیں تے کم از کم دعا تا انہاں واسطے کیتی رہوں کہ اللہ اپنی غیبی نصرت فرما کے اللہ پاک انہاں نو کامیاب فرمائے۔ وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔